کلے تے نچنا، آرام کر، وڈھ کے لے آیا تے کتے تے پا لینے آں۔ ہیلو۔ ہاں جی ابا، حضور آ گئے نیں؟ آ گیا۔ بس سارا دن گلیاں چ لور لور کیتی کر، گھرے نہ وڑیا کر۔ گلیاں چ نہیں، اوہ جیہڑے دھائیں چھڈدے پئے نا، ہاں۔ اوہناں کول کھلوتا رہیا، میں کہیا صحیح طرح دھائیں چھڈو۔ اوہ اگوں میرے نال لڑ پئے، اکھے صحیح چھڈدے پئے آں، توں ساڈے اتے کھلو تے چھڈانا اے۔ اسی کوئی تیرے پیو دے نوکر آں بئی تیرے اتے کھلو تے چھڈی رکھیے۔ ہاں تے سچے وچارے تیرے نال لڑ کے سر لے گئے۔ بندہ جاندا اے، انہاں نوں اک واری آہندا اے تے بندہ انہاں دی جان چھڈ دیندا اے۔ توں اوتھے ہی بیٹھا رہنا، اونی دیر آوندا نہیں اے جنی دیر انہاں دے پونے کھول کے روٹی توں کھا نہ لویں۔ او اک واری کھول کے پونے نالوں کھا لئی اے روٹی تے ہن بدنامی کر چھڈی ای۔ او میری گل سن، انہاں دے اتے نہ کھلوویے نا تے کم صحیح نہیں کردے، تاں میں اتے کھلوتا رہیا۔ انہاں غصہ کر لیا، لڑ کے او جاندے رہے۔ ہن جا، آ وستی چ کوئی ہور پارٹی لے آ جیہڑے دھائیں چھڈے۔ او کسے نہیں چھڈنے دھائیں، جے توں انہاں دے مگر جاندا رہیا ہوویں تاں۔ یا تاں ایہہ فیصلہ کر لے نا بئی توں نہیں جانا تے میں جا کے چھڈوا لینا۔ چلو ٹھیک اے، میں نہیں جاندا میرا پتر۔ مڑ آودی سوانی نوں نال لئی جا تے جا کے پارٹی نال لاؤ تے جا کے چھڈا لو دھائیں۔ واہ ابا واہ، کیڈی سوہنی گل کیتی ای۔ پیا آہندا کلا نہ جاویں، نال سوانی لے جاواں۔ او مزدورن، جا کے ہن تیری نونہہ وکھاواں؟ ایہہ گل رہ گئی اے بس۔ او پتر، ایہہ گل نہیں اے، انہاں دی تے دھیاں بھیناں ہوندیاں نا۔ ایہہ جاندی رہی تے کیہڑی گل اے، آپاں پینڈو بندے آں تے پینڈیاں دے وچ ایہہ چیزاں نہیں ہوندیاں۔ تے ابا میں مالک ہاں، میں کیہڑا کسے دے گھرے جانا بئی واسطے کتے منہ چائی آوندا، ساڈی چھوہری ویکھو اے، میری زمین اے، میں کلا جاواں نہ جاواں، انہاں نوں کی تکلیف اے؟ اے او جاندی رہی تے انہاں نوں سہیلیاں بنا لیسی تے کافی کم سوہنا کریا۔ ہاں، مڑ اوتھے کدے ودے سہیلی اے نہیں سہیلی، او دسو میں اڈ چلی آں، اوتھے بس ایہہ کم ہوندا رہسی تے دھائیں اوتھے پئے بھونکدے رہسن مڑ۔ نہیں ہوندے، تھوڑے جیہے پئے نیں، جا تے کرا لو۔ میں جاندا پیاں ایڈے پرے تے۔ پرے تے توں رہن دے، وڈا توں پرے دا جھگڑو، جیہڑی اگلے دے پرے جھگڑی، او راتی آئے کھڑے ہو گئے، سانوں گھاٹا پوا دتا ای۔ اگلے پہر جھگڑی دے پچھلے ٹائم او ٹمبے لے تے ایتھے آئے کھلوتے آئے۔ انہاں نوں 10,000 روپیہ دتا اے۔ وڈا توں پریاں دا جھگڑو۔ آ پٹھے میرے نال کترا، اس توں بعد کر لینے آں۔ اوئے او 10,000 انصاف میں کیتا ہا، تے انہاں میری جیب وچ پایا، انہاں نوں دیوی چا۔ او غلطی نال میری جیب وچ آ گئے، او لون آیا اے۔ تیرے کول کوئی نہیں انصاف کراندا، تے دگانے سر نہ دتے کر، گھر دے کم کرائے کر۔ اک منٹ کھڑو۔ او میری نونہہ، ہور باہر تاں وی نہ، اندر ستی رہنی اے۔ آ ذلیل دی بچی آ۔ اوئے، اور ہاں۔ اوہو، میری دھی کوئی کم ہی کر لے گا، ستی رہنی اے۔ ابا جی۔ ہاں؟ مینوں پہلے اینی جیہی گل دسو۔ پچھو۔ کہ پورے گھر دا کم کون کردا اے؟ تسی۔ تے میں انسان آں، کوئی مشین نہیں۔ ہاں، تھک جانی، سوں جانی۔ ہاں۔ اس لئی میری وی اکھ لگ سکدی اے۔ میں 5 کو منٹ ہوئے نیں مینوں ستی نوں، تے تسی پورا گھر جیہڑا ہیگا سر تے چک لیا۔ ہن مینوں ایہہ دس دیو کہ کی کروانا جے ہن میرے کولوں؟ کروانا کجھ نہیں، ابا آہندا اے پتھر دی اے، پتھر دی۔ چبڑا نہ مار، جیہڑے کم دی گل اے۔ او دھائیاں والی پارٹی بھج گئی اے، او دھائیں چھڈدی پئی آئی، او میرے نال لڑائی ہو گئی اے۔ ہن دھائیاں والی پارٹی ہور لے آؤ دوویں جی لا کے۔ چنگا، چلو ٹھیک اے، جیہڑے ساڈے پنڈ چ دھائیں چھنڈدے ہیگے سی نا، میں انہاں نوں آکھ دینی، او میریاں سہیلیاں ہیگیاں۔ جاؤ فیر دوویں جی، جاؤ۔ تے میں پٹھے کتر تے مال نوں پا لینا، جاؤ۔ ابا سانوں دوواں نوں گھلدا پیا، پیا لا میں پٹھے مال نوں پا لیساں۔ اے پرالی نال کتر تے پانے نہیں، او نہ ہووے ساوی تھبی اگے چا سٹیں، آپ پرے ٹر جاویں۔ او تیرا پیو اے، توں اوہدا پیو نہیں۔ اوہنوں پتہ ہیگا کہ میں کیہڑا کم کیویں کرنا ہیگا۔ میں تے کہنی آں ابا، پٹھیاں دے نال پراں اینوں وی کتر دے۔ مینوں تاں اونج ہی لگدا ہیگا کہ جیویں تیرا سکا پتر ہے ہی نہیں، ماسا تیری عزت نہیں اے کردا۔ میں اینوں کتر دتے اس تے نکاح مڑ ابے نال کروں اے۔ ہن ایتھے آپس وچ نہ لڑو، دفع ہو جاؤ، جا کے لے آؤ انہاں نوں۔ جاندا پیا۔ جاؤ، جا بچہ نال توں وی فیر۔ انہاں نوں پتہ ہی اے بڈھڑا بندہ، ایہدے کول پٹھے کتریندے پئے۔ آپے ہی میں چا تے پا دینا تے آپ پرے تے جاندا رہنا، بس ٹھیک اے۔ ایہدے کم چیک کر، بئی باہروں آیا تے لیٹرین نوں پالے وڑ گیا۔ مینوں تے دس، میں پریشان بیٹھی ہوئی آں۔ کر آیا، میں پتہ کر آیا۔ پیرے نوناری والے میں گیا تے اوہنے ہاٹ بلاسٹر لا لئی اے۔ چوپی وڈھاندا پیا دھائیں اوتھے۔ اچھا۔ تے لیبر لگی، اوہدے نال چل کے آپاں رل چلیے۔ چلو ایہہ وی صحیح اے، دوویں جی آں۔ چلو انہاں نال رل کے وڈھ لساں کوئی۔ چلو اٹھ چلیے۔ چلو ٹرو۔ داتریاں تے چا لواں۔ اوہو، پہلے پتہ تاں کر لئیے، نال لاندے وی ہن کہ نہیں۔ وے آپاں تاں کم کرن والے بندے آں، انہاں نے 1 منٹ لانا اے، انہاں نے آکھنا چھیتی کرو، کاہل کرو۔ آپاں کلے کم کرن والے نہیں آں، ایتھے ہور بڑی دنیا کم کرن والی۔ پہلے پتہ کر لئیے۔ چل ٹر۔ چل آ۔ توں آدیاں ہی مناندا رہنا کھڑے ہو۔ جو اوتھے انہاں نے آکھنا، گاسلیاں لیاندیاں نیں۔ ایڈے باہر نکل آ ہن، اندرے وڑی بیٹھی ایں۔ منجی وڈھن چلے، داتریاں چا، کاہل کر۔ توں چل، تے میں کپڑے چینج کر کے آندی پئی آں۔ جھڑ سر اکھ لگدی تے منگرے ہی بھجا آیا۔ ایہہ چل والی کی گل اے بھئی؟ چاول توں آہنی ختم ہو جان تے فوراً جا کے دکان توں لے آ۔ چاولاں توں بغیر تاں تیرا گزارا ہی نہیں۔ ہاں تے لیاونا نہیں او، میرے سر تے احسان کرنا اے؟ مڑ اگاں ٹر چل، منجی۔ تیرا فرض نہیں بندا بیوی نوں لیا کے شے، ساریاں چیزاں پوریاں۔ ہن پہلے جا کے داتری تے دتھا میں وڈھنا اے تے توں وڈھنا اے، نہیں تے کائی نہیں وڈھنا۔ میں تیری چوڑیاں پا کے تے گھرے بہہ جا۔ نہیں، ایہہ سارے فرض بندیاں تے ہی فرض نیں، بڈھیاں تے کوئی نہیں۔ تے بندہ ویاہ کے کیوں لیاندا؟ لے بندہ ویاہ کے لیاوندا بھئی بڈھیاں نال پورا کم کرواون۔ جدوں میں تینوں پیار نال آہندی پئی کہ توں چل، میں آندی پئی آں، مڑ وی تے پوچھڑی پھد کے میری بیٹھا ہویا۔ کل وی توں مینوں ایہو گل کیتی۔ توں چل، میں آندا پیا، توں نہیں آئی، ڈگر لے کے مگر گئی پانی لے کے گھٹ۔ آئے اماں، ابا۔ لڑنا بھرجائی نال، خیر اے؟ یار، کوئی بندہ دروازہ وی کھڑکا کے آ یا ٹر پوندے نیں اراں۔ السلام علیکم بھن چوپی، کی حال چال اے؟ ٹھیک اے؟ میرے بندے نال کیوں اکھڑنا پیا؟ ادھر تے ویکھ، تیری بھین نال کھلوتی ہوئی۔ ایہہ میرا خاوند ہیگا اے۔ تے نالے گل سن میری، بھئی آہ بوہے دے وچ آوے چرنا ٹنگیا ہویا تے باہرلے کو لال گیٹ لگیا اے، اوتھے بوری ٹنگی ہوئی تے دروازہ میں کیہہ دا کھڑکاواں؟ چل اچھا، توں نہ ایویں اکھڑ اوہدے نال۔ وعلیکم سلام بھین جی۔ ایہہ تسی شکر کرو بھئی ایہہ کلا جنا نہیں آیا، کلا آندا تے میں تے گل چ ہار ہور پا کے اوہنوں واپسی گھلاں ہاں۔ آہ دروازہ کتھوں لوا لویے؟ تہاڈے کول منگ لویے نا 1000 روپیہ ادھارا تے تسی منہ وٹا کے اگاں لنگھ جاندے نیں۔ اگلے دن ایہدے پیو کول میں ادھارے پیسے منگے نیں تے اوہنے پیسے نہیں دتے ہن۔ کیویں آیا ایں؟ اکھے ہن کیویں آیا ایں؟ او ساری زندگی ادھارے پیسے منگ منگ تے مر جاسو۔ آؤ تہانوں کدائیں کم لاویے، چار آنے تہاڈے بنن۔ او ساڈی منجی ہیگی اے، اوہنوں جھمبو تے تہانوں پیسے مل جاسن۔ یا دھائیں لے لوے، کوئی چار دے چنگے نکل جسنے۔ تہانوں 2 روپے ودھ ہی داں گے۔ ہن تسی جیہڑا اپنا گیٹ اے نا، اوہ لوا لینا، یعنی کہ دروازہ۔ نہ کوئی تہانوں کوئی گل کرے گا تے نہ کوئی رولا پوے گا۔ انہاں دروازہ کوئی نہیں لواونا ای، بھاویں انہاں نوں لکھ روپیہ چا دے۔ کتے انہاں دے برتن چٹدے پھردے ہوندے۔ ایہہ تسی سانوں منجی دا آکھن آئے جے کہ سدھا دیون آئے جے؟ اوئے ایویں دل تے گل لے گئے نیں، بڑا تہاڈا فائدہ سوچدا وا نا، آ جا اگاں۔ نالے پیسے جیہڑے نیں نا، نہ میرے سوہرے دینے نیں، نہ تسی ایہدے ہتھوں لینا۔ تہاڈے پوری ٹیم دے پیسے اگے وانگوں، جیویں میرے ابے دیاں دھائیاں وڈھدے سی نا تے پیسے میں کردی سی، ایویں پیسے تہانوں میں دیاں گی۔ ہن خوش نیں؟ راضی آں، راضی آں اسی۔ تے چلو ٹھیک اے، لیبر وی میری آ گئی، ٹرو چلیے وڈھیے دھائیں۔ چوپی، اسی وی تہاڈے نال آں دوویں جی۔ آ ساریاں دی گل ہو گئی، سارے چلو، سارے۔ چلو۔ ہاں، منجی واہ واہ اے۔ ہاں، ہاں۔ واہ واہ اے نا؟ بوڑی۔ ہاں، چلو، ہن چلو۔ تسی چلو تے میں کپڑے بدل لواں۔ آ بھرجائی، کپڑیاں نوں پراں مار بگا۔ توں بہہ تے مجوڑیاں بنھی رکھی، آ جا۔ ٹرو جی، تسی وڈے بندے۔ چلو جی، اگے چلو۔ آجو، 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 ساڈے مگرے لگے آؤ۔ ٹرو، ٹرو، ٹرو۔ اے اگاں ٹر۔ ٹر، ماری بھیناں دی سمانی ال ویکھ کیویں ویہندا اے۔ شاباش، شاباش۔ اوئے اتوں گھما کے لایا ایتھے۔ انج۔ زور نال مار، زور نال۔ اوئے، اوئے۔ مریا پیا۔ ایں لگ گئی پچھے چھک کے مار ساٹا ویکھ۔ ویکھیا ای؟ آ ویکھیا ای؟ آ ویکھیا ای؟ ہاں جی، اک ہور دسیا جے، اک ہور دسیا جے۔ اک ہور دس لئیے آپاں۔ اگے مار، اگے مار۔ اک ہور دسیا اے۔ ایہہ تیسا دواں جے جمنے۔ چل لگا کڑیے۔ ہتھ ہولا رکھ، اوہ نہ ہووے کہ ایہہ وی نس جان۔ ائی پھڑ اینوں۔ ائی اگاں مار۔ چل۔ جلدی کر، جلدی کر۔ او فراک والی باندری۔ شاباش۔ چھک، چھک اگاں کام نوں۔ ایتھے۔ ساڈے منہ تے ماری جاندے نیں۔ اوتھے مارو پراں، مرن تہاڈے رکھدے۔ شابا، شابا، کوٹرا ہوگا۔ شابا۔ بجائی لا، بجائی لا۔ نیت نال جھاڑو گا۔ تینوں تیرا دھیان نال۔ جلدی آؤ، جلدی آؤ۔ چودھرانی صاحب، مینوں پتہ نہیں لگا جی۔ تینوں میں پتہ لواواں۔ لعنت تیرے تے۔ ہن ایہہ جتی لاہ کے دو منہ تے ٹھوکیاں نا، تینوں لگ پتہ جائے گا کہ بھنگ پی کے آیا ہوئے جے۔ جی، سوری جی، سوری۔ چودھرانی، تنگ نہ کر، چمٹیا۔ جلدی کر۔ ایدھر آ جاؤ۔ ویکھ کیویں ڈرا۔ ڈرامہ لائی کھلوتے نیں، ایہناں ایویں ای ڈرامہ لائی رکھنا۔ چل نی مکھو، توں تے اپنا کم کر۔ چدھرانی صاحب جی، تسی ایتھے آ کے کھلو جاوو، تہانوں کت پٹ لینی ہیگی ایہدی۔ بھائی چوپی آ جا، توں وی چھٹ لا۔ اچھا۔ نمک پلیت بنیا کھلوتا ہیگا۔ اچھا جی، اچھا۔ نمک پلیت نہیں ہوندا، نمک حرام ہوندا اے۔ او جو وی ہیگا، تے نالے ایتھے میرے کول نہ چھنڈ، آودی سوہنی کول جا۔ لا، سوہنی وی ہووے تے کی کرے آئے؟ میں ہن ایتھے ہی چھٹاں۔ ہن آ دے کم ویکھ۔ ایہناں نوں دھائیں چھنڈن دا ہی کوئی نہیں، وقوف، بے وقوف جا نہیں تاں۔ اج تاں چدھرانی دے آکھے جو دھائیں پا دتا نے۔ ہن ٹھیک ہو گئی؟ تمیز نال ہن چھنڈنے جے۔ جے ہن میری اکھ چ کوئی کچرا چلا گیا نا، تے میں تہاڈے ساریاں دیاں اکھاں کڈھ لینیاں نیں۔ تے تہانوں جیہڑا اے نا، ایتھوں میں بھجا وی دینا تے پیسے وی نہیں دینے دیہاڑی۔ آ بیگم جی، اے آ ویکھ لے، ہتھ ہولا رکھ، توں تے سوہرے نال وی دو گیٹ اگاں لگی کھلوتی ایں۔ ایہناں نوں بھجا دتا نا، تے مڑ اس بعد آپاں نوں جمنے پونے نیں، تے اکھاں چ کی، کناں چ چاول پوسن۔ جے ایہہ گل اے نا، تے فیر میں گھر جانی آں، کوئی روٹی ٹکر دا کرنی آں، تے میں اپنے سوہرے نوں بھیجنی آں۔ سوہرے نوں کتھوں بھیجسیں؟ او گھرے لبھسی تے بھیجسیں۔ او تے پھردا سی گلیاں چ، لوکاں دے ڈیریاں چ جا تے حقے پیندا رہندا تے نال آہندا کوئی چاہ پانی دا بندوبست کر لو۔ پیو میرا، میں اوہنوں بڑا چنگی طرح جاننا۔ چلو، سوہرا میرا وی ہیگا، ہنے آ گیا ہونا شام نوں گھر۔ چلو جا مڑ اوہنوں گھلی چا۔ جا مڑ۔ چوہدری صاحب۔ ہاں۔ تسی مڑ تھوڑے پریڑے ہو جاؤ تے ایسی جی کت، اک تاں ڈر لگیا رہندا اے جی۔ اوئے آگا سٹ لا لکوے والی کتی آ، کم کر لے، کدے ای بھجا جانا، کدے ای۔ او، جلدی، او جلدی مداریاں دی باندری، اٹھ کم کر۔ او بھراوا، مینوں ساہ چڑھ گیا۔ ساہ چڑھ گیا، ڈرم دے اُتے چڑھ تے بہہ رہی ایں، ساڈی روٹی روزی اوہدے اُتے بیٹھی ہوئی۔ تیرے کلے تے کوئی نہیں ولائے جانے، پیو دی ضرورت پینی ای پینی اے تینوں۔ تے جلدی ابے نوں گھل، میں تے لئی کھلوتے نا۔ اوئے، ایہنوں چال اے، منجولی نے تے سپ نکلیا اے۔ ہائے۔ اوئے، پر او کہ نہ ماری، میرے نال ہی ایہہ بچہ آیا کر۔ اے تاں ہی تہاڈے پہلے جیہڑے اگڑ کٹے، تاں ہی وگ گئے، تسی ہر بندے نوں کٹدے جے۔ نہیں کٹنے آ، چل کم تے کر، تینوں کسے کٹیا اے؟ تینوں کسے کٹیا اے؟ چربڑ دی اکھاں۔ چوہدری صاحب، تھوڑے پراں نوں ہو جاوے جے جی۔ اوئے، اُدے سٹی رکھ۔ اچھا۔ ایں جانا 10 منٹ ساہ کڈھ کے آ جانا، مڑ ایں 10 منٹ آنا۔ جلدی کرو، تیزی تیزی کٹو۔ اچھا جی۔ شاباش۔ آ ٹریا، تھویاں لئی آ، بڑی لے آ۔ ابا، تھک گیا تاں میں جھماں۔ اُتے چل، اُتے چل۔ اُتے چل۔ چل، پتر نوں چھڈ۔ آ، ایدے ویکھ چوہدری الے، جلدی کر۔ چوہدری الے ویکھو، چوہدری پتہ نہیں کیہڑا بناواں چ کنجر راضی آئی۔ اگا منٹ لائے، اللہ دی ذات دیندی اس تاں۔ شاباش۔ لگدا ایں اے جیویں پٹرول پمپ تے پنچر لاون والی لگی بس۔ تے ہن میں پنچر لا آندی آں۔ ایندا قد ویکھ لو۔ منجولی ہک چا تے آ۔ پیر پھٹے منہ نے، پیر پھٹے منہ نے۔ جلدی آ، جلدی آ، جلدی نہ سل دیا۔ اگر لک نوں حلال اے، موٹی مار جا۔ چوہدری صاحب، تھوڑے پریڑے ہوئے۔ مار تیرے پیڈو والی مارنی، جلدی کر۔ چوہدری، توں جڈی آ نال پائی ہوئی اے نا، ایویں اگے وی تہاڈے بھج گئے نے۔ اگر کم نبیڑا، لوکاں دے پھٹے آ۔ ہاں، جمبی اے، تھوی چائی کھلوتی اے۔ لکھ دی لعنت اے، آ غباراں دے گدڑے آ۔ منٹ لائی لا، پھاڑ اینوں۔ چوہدری، اک جمب کے وکھا دے۔ جمبنی اے کہ نہیں؟ جمب، جمب، جمب۔ او چاچا، اے کیوں مونجھی کھلوتی ہوئی اے؟ اینوں کیوں نہیں وڈھیا ہیگا؟ او جی، ساڈے دو بندے وڈھدے پئین۔ اے چھڈی اساں مال واسطے۔ اے پرالی چھڈ تے مال دے اگے جا پاونی اے۔ مال نوں پانی ہیگی اے، تے اے وی تے پرالی سجری ہیگی اے، کوئی بس تاں نہیں گئی ہیگی۔ اے اگر تسی ایہی پانی ہیگی اے تے ایہدے جیہڑے چاول نیں نا، او چھنڈ کے مونجی تے فیر لے کے جانا۔ میری تے ایہو ای رائے ہیگی اے کہ جیہڑی چھنڈی ہوئی اے نا، او پرالی لے جاؤ تے 10 منٹاں دے اندر اندر اینوں وی وڈھو تے وڈھ کے چھنڈ کے جاوو۔ ٹھیک اے بی بی، جو تہاڈا حکم، اساں مال واسطے چھڈی اے، چلو اینوں لے جانے آں۔ او اسی دوئی مال واسطے لے جیساں۔ میں تاں ایتھوں پرالی لے جاساں، میریاں تاں مجھیں سکی کھاندیاں نیں، میں تاں ساوی ساوی لے کے جاساں، میریاں مجھیں نخرے کردیاں نیں۔ او پشتی روسی کتی آ، مینوں تاں لگدا اے تیریاں مجھاں گھٹ نخرے کردیاں نیں تے توں بہتے نخرے کرنا اے۔ جدوں تیرے میں اک سٹی نا تے تیرے سارے ای نخرے نکل جانے نیں، ٹی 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 کردے۔ بی بی جی، ساڈے سر تے نہ کھلوو، ایویں ساتھوں کم نہیں ہونا، اسی پریشر چ آ جانے آں۔ نہیں تے اسی چلے جاواں گے، ہور کسے کول کرا لے توں کم۔ بندہ ہیگا توں ویسے ہڈ حرام۔ اوے تیرے ورگے ایہہ وی ہیگے نیں۔ کہ کیویں اگلے اپنے اپنے کم نوں جڑے ہوئے نیں۔ توں ایویں بہہ گیا ہیگا جیویں سوئی ہوئی مجھ تھلا مار کے بہندی ہیگی۔ ایسے لئی تے تینوں کوئی کم تے نہیں رکھدا ہیگا۔ اٹھ اتے تے کم کر، ہن تھلے بھوئیں تے کی ویکھی جانا ایں؟ بی بی جی، تھک گیا ساں تے ساہ کڈھ رہیا واں۔ توں ساہ نہ کڈھ، اٹھ کے کم کر۔ ہلے توں دو بوریاں پھڑائیاں تے تینوں ساہ وی چڑھ گیا۔ اچھا بی بی جی، کرنے آں۔ فیر اوتھے پتھلا مار کے بیٹھا، اٹھ کے کم کر لو، تھوڑا جیہا رہ گیا جے۔ پیسے نالے توں بہن دے نہیں لیندا، کم کرن دے پیسے لینا ایں۔ اوہ نہ ہووے کہ شام نوں ایہناں ساریاں نوں پیسے مل جان تے توں اوویں ایہناں دا منہ ویکھدا رہ جائیں۔ میں بیٹھا تے پچیا نہیں آ، الا۔ چلو، پیسے وی میں تینوں کہواں گی کہ ہن مینوں ایہہ وی نہیں پچدے پئے۔ فری کھاتے چ پیسے نہیں میں دیندی۔ بی بی وی نا بڑ بڑ لاندی اے۔ وعلیکم السلام۔ ہو رہیا کم؟ ابا جی، رو رو کے کم کرانے پئے آں۔ ایہہ تہاڈے ای وس دا کم جے۔ اچھا۔ ہاں۔ چلو میں کولوں کھلو تے کرا لینا۔ دل کردا ای تے چل کولوں کھلو رہو، نہیں تے چل روٹی ٹکر پکا تے میں کرا لینا۔ ابا، میں ایہناں نوں ویکھنا ہیگا کہ تہاڈے اگے کیویں نہیں ایہہ کھسکدے ہیگے۔ میں گندا جیہا بندہ، ایہناں نال لڑ پوساں تے مڑ اگے ایویں ٹیم بھجائی اے میں۔ چلو، اج میں وی ویکھنی آ۔ چل آ جا فیر۔ شاباش، شاباش۔ زور نہیں لانی اے، گھنٹہ گھنٹہ تھبی تے کھڑی رہنی اے۔ کم ہو رہیا اے؟ ہاں جی، ہاں جی، چودھری صاحب، ہو رہیا جی۔ صحیح ہو رہیا نا؟ میں آں ستھرا جی، ستھرا۔ کم کرو کم۔ تے کردے ای پئے آں۔ آہا۔ چھیتی کر کڑیے، چھیتی کر کم۔ میری اکھ چ شے پے گئی۔ اکھ چ کوئی شے پے گئی؟ چل وے، کم کر۔ رانی صاحبہ، اوہ سائیڈ تے منجی رکھنی۔ ہور کوئی نہیں جگہ، کیوں اے؟ ہاں؟ ایہہ کی کردے پئے چودھری صاحب؟ اوئے، اکھ چ کچرا پے گیا تے میں اکھ چ کچرا کڈھدا پیا۔ ایہہ اوہندی اکھ چ کچرا نہیں پیا، توں ساڈی اکھاں چ گھٹا پاندا پیا ایں۔ ہویا کی ہونا اے بھئی، اگے تیری میں لگدا اے اگلی لیبر ایسے کول نسی، توں کڑیاں ویہنا ایں، چھوریاں تاڑنا، پچھاں ہو جا۔ بڑے جھاڑ تے سہی، نہیں کی ہو گیا؟ او میری بیگم نوں ہتھ لائی کھلا اے۔ نہیں، نہیں۔ ابا جی، مینوں تسی اک گل تے دسو، سوانی اوہدی ہیگی اے، اوہدا اوہ بندہ ہیگا، اوہدی اکھ چ کچرا گیا تے اوہ کڈھے، تہانوں کاہدی ضرورت ہیگی نوکراں دے منہ لگن دی؟ ہاں۔ او مینوں کی پتہ، میری تاں دھیاں ورگی اے، ایسی کوئی گل نہیں۔ توں جاویں نہیں جا، اسی ایہہ کم ای نہیں کردے۔ ایہہ اگے تساں دھمکی سانوں پیسے دتی اے۔ نہیں ہتھ لاندا، ہن اوہنوں روکیا چا اے۔ بھائی نہیں کم کردے، اگے تسی سانوں دھمکی دتی پیسے نہ دیون دی۔ او یار، دو دو دھمکیاں۔ مینوں تاں لگدا اے ابا جی، پہلی لیبر وی تسی انج ای بھجائی ہیگی اے۔ اوئے ابا، تینوں جے مرن والی یاد آندی پئی اے تے سانوں ہتھ تے لا لے، پرائیاں رناں کیوں لانا؟ آ خدا دیا بندیا، آ ساری گل دور ہوئی پئی۔ سر تے ہتھ رکھی کھلوتا، ہن دھی سدی کھلوتا، میرا پیو ایہو جیہا نہیں اے۔ او ویسے آہندا پیا، توں دل تے گل لے گیا۔ ہاں ہاں، تسی کم کرو میرا بھرا، توں کیوں تسی کھلو گئے جے ایویں تھم بن کے؟ ہاں، ہاں۔ چدھرانی، تھم تے اسی بن کے کھلو رہے آں۔ اوہنے آکھیا میری اکھ چ پیا، تے فٹافٹ اوہدی اکھ ویکھن لگ رہے پیا۔ آ چلو ہن۔ میری گل سنو، مالک جیہڑا ہوندا اے نا، نوکر دے نفع نقصان دا بھائیوال ہوندا ہیگا۔ دوبارہ اس زبان دے وچوں غلط الفاظ کڈھے نا میرے بندے واسطے، تے میں تیری زبان دے اینے کو ٹوٹے کرنے نیں نا کہ تیرے توں گنتی وی نہیں ہونی۔ تے مڑ کے توں ایں کردی رہیں گی تے چنگی لگے گی۔ چلو کم کر لو۔ ہتھ چ پھڑ کے تے منگدی۔ میں تے چلو کردی رہساں، مینوں نہیں لگدا سوہنا تیرا جوڑا ہیگا۔ آ جا کال کڑیچی آ۔ کم کرو۔ توں کال کڑیچا۔ اے کالی ٹٹی آ۔ کم کرو، کم کرو۔ مینوں ایہہ تاں دس، اس کڑی دی دشمنی کی اے تیرے نال؟ مینوں تاں لگدا اونج ای تینوں پسند کردی اے۔ میں اینوں لیندا پیا ہن۔ او کم کرو، چھڈو اس رولے نوں۔ سوہرا جی، مینوں کوئی دال چ کالا کالا لگدا اے۔ اوہ نہ ہووے کہ سب کجھ ایتھے میں نا، آہو، سب کجھ کھلار کھلور دیاں۔ تاں ای چھٹی لواں تے آپاں دال ای۔ میں تیرا ای بندہ ہاں، ساری دی ساری کالی اے۔ کم کر لو گا۔ رانی صاحبہ، کھوجی اے، تاں ایویں کردی اے۔ وے اپنی سوانی نوں پٹا پا کے رکھ، کھلی پھردی اے۔ ایہہ وی کھوجا جی نے لئی ہوئی۔ ایتھے پچھے بہہ جاؤ، ایتھے پچھے بہہ جاؤ۔ اوتھے بہہ جاؤ آرام نال۔ ابا، میں تاں تھک گیا۔ حلال ہو گیا۔ کم کر، ذلیل دے بچے آ۔ میرا پت تھک گیا چوہدری صاحب۔ ادھے دفعہ ہووے مڑ۔ آ انا وگیا آمدا ای۔ اوئے، ادھوں مینوں نہیں آونا، ایدھے آونا پوسی۔ اگے چار وار میرے چ وجا، میرے گردے پیڑ پئی ہوندی۔ بہہ جا، بہہ جا اوتھے۔ کم کر لو، کم کر لو، جلدی کرو۔ آ کم کر لو۔ بکری آئی پئی اے۔ شاباش، شاباش، جوڑ جاؤ گا۔ صحیح طرح، صحیح طرح چھڈ، صحیح طرح چھڈ۔ چوہدری جی، اوئے ہوئے۔ چلو، چل اوئے۔ سپ لڑ گیا مینوں۔ آ، سپ، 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 آ، سپ۔ آ، تہاڈے پیو نوں سپ لڑ گیا جی۔ آ لے، مر گئے، برباد ہو گئے۔ اوئے ابا، کتھے لڑیا ای؟ آم دے وچ وڑ گئے او تے۔ بس، مینوں لگ گئی سمجھ، اینوں لڑنا ہی لڑنا آ سپ۔ جو ایہنے بندیاں نال کیتا ہے، او ایندی کیتی ایندے اگے آئی ہے۔ ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل سکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں۔